بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ کالیاں زلفاں والیا کیا شانہ اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شانہ اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شانہ اچیاں پائیاں نی۔ رب نے گئے مہمان بلایا جنت نو ہے خوب سجایا، رب نے گئے مہمان بلایا جنت نو ہے خوب سجایا، جبرائیل دربان بڑھایا جبرائیل دربان بڑھایا، نبیاں دا امام بنایا، فلکاں تو آمن والیا کیا شانہ اچیاں پائیاں نی فلکاں تو آمن والیا کیا شانہ اچیاں پائیاں نی جی کالیاں زلفاں والیا کیا شانہ اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شانہ اچیاں پائیاں نی۔ دشمن نے گیرا پایا ہے اللہ نے پھر بچایا ہے، دشمن نے گیرا پایا ہے اللہ نے پھر بچایا ہے، مٹی دا بوکی اٹھایا ہے مٹی دا بوکی اٹھایا ہے، دشمن دے سر وچ پایا ہے، یاسین تلاوت والیا کیا شانہ اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شانہ اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شانہ اچیاں پائیاں نی جی کالیاں زلفاں والیا کیا شانہ اچیاں پائیاں نی۔ صفتاں پیا کردا آپ خدا صفتاں پیا کردا آپ خدا، چہرہ وجہی کا فی السما چہرہ وجہی کا فی السما، سینہ بولے علم نشرہ سینہ بولے علم نشرہ، ہتھانو آکے مارما ماں زاغ دنینا والیا کیا شانہ اچیاں پائیاں نی ماں زاغ دنینا والیا کیا شانہ اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شانہ اچیاں پائیاں نی۔ خندق دا موقع آیا ہے آقا نو بھوک ستایا ہے، خندق دا موقع آیا ہے آقا نو بھوک ستایا ہے، جابر نے کھانا پکایا ہے جابر نے کھانا پکایا ہے، سونے نے لعاب پایا ہے، صحابہ نو رجاون والیا کیا شانہ اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شانہ اچیاں پائیاں نی۔ ابو بکر عمر نے یار سونے عثمان و علی غم خار سونے، ابو بکر عمر نے یار سونے عثمان و علی غم خار سونے، حسن و حسین نے لال سونے حسن و حسین نے لال سونے، سونے نال کھیڈن بال سونے، کندیاں تے اٹھاون والیا کیا شانہ اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شانہ اچیاں پائیاں نی جی کالیاں زلفاں والیا کیا شانہ اچیاں پائیاں نی۔